جڑا بندہ پیدا تھیندے نا، پیدا تھیون دے نال ہی ان دی سزائے موت ہی بول ویندی، صرف ان دی تاریخ دا پتہ نہیں ہوندا، ہر پیدا تھیون والے دی سزائے موت نال بول ویندی۔ کوئی بندہ دنیا تے ایو جا نہیں آیا جائیں دنیا تو واپس نہیں ونجا۔ اے عمل کیوں ہے؟ عمدے بندہ تے ول واپس کیوں ویندے؟ عارف رومی نے آیت مبارکہ دے تشریح فرمائی ہے کہ بشر الصابرین الذین اذا اصابتہم مصیبہ، خوشخبری دے دیو انہیں لوگوں کو کہ جرے ویلے انہیں کو مصیبت پہنچ دی ہے تو آکھ دن انا للہ ہے، انا للہ ہے و انا الیہ راجعون۔ اساں جڑے اتھا آئے سے نا آپ پہ کہن سے ہے، آپ ان سے ہے، لائی حیات آئے، قضا لے چلی چلے، لائی حیات آئے، قضا لے چلی چلے، اپنی خوشی نہ آئے نہ اپنی خوشی چلے۔ سڈ آون ہی اپنے وس کوئی نہیں، ساڈا ونجن بھی اپنے وس کوئی نہیں۔ اے ہے کیوں ہے کم آون دا تے ونجن دا؟ عارف رومی فرمیندن اے جڑی بینسری وجدی ہے نا، ایک انہوں پوچھو تیرے وچے درد سوز کتھوں ہے؟ جے کانے چ آواز پندی ہے نا، سارے پاسوں توجہ ہٹا تے بندے دی توجہ ہوں دی طرف تھی ویندی۔ کیوں؟ ان دے ایک درد ہے، ایک سوز ہے۔ وہ درد کتھوں آندے س؟ ذرا ہوں کو نہ پوچھو حال حوال ہی بنسی کروں۔ وہ فرمیندن جو وہ اپنا حال دیندی پیے جو میں ایک بوٹے دے وچ ایک کانا ہم، ایک کانا ہم میں ایک بوٹے دے وچ، تو اتھا میرے سارے رشتہ دار، سہیلیاں، سجن متر، سارے دوست اتھیں کٹھے ہیں۔ ول میں کیا کتم ایک دی خاطر سارے کو چھوڑ لیتا، کہیں ایک دی تھی گیا، وہ کانا آکھ دے۔ ول میرے مراحل شروع تھی گئے، اپنے آپ کو جو اندے حوالے کتم تے حوالے این کہنے میں کیتا جو ہاں تو میں تیرے حوالے تے اختیار میرا ہو سے کہنا، میرے سارے اختیارات ختم، ہن سارے اختیارات تیرے ہیں، میں گڈی ہاتھ ڈور سجن دے اڈا جی میں اڈاوے۔ انہیں وال اندہ سائز درست کیتے پہلے، اتو کپیس تلو کپیس اندہ سائز درست کرتے، جیو جیڑی بنسری ہوندی ہے اوہ جیڑا بنیس وڈے کانا تو بڑے سارا، پر ان کو جیو مناسب سائز ہاں نہ اندہ پہلے تو اندہ سائز درست کیتے، وہ کاریگر نے سائز درست کرن دے بعد ول وہاں کے ہون ول تیرے امتحانات ایک امتحان ہے جو تے کو اتو کٹیم تلو کٹیم، دوسرا امتحان ہے جو تیرے اندر کچا مادہ ہے میں اوہی باہر کٹنے، اول ورما چاہندے ان دے اندر دا سارا کچا مادہ کٹ دے باہر رکھ دے تے والوں کو چمکیں دے اندروں، باہر دے چمکن دیوں کو فکر کہنی ہوندی، جیو جاؤ ہے وہ اندروں چمکیں دے۔ میرے حضرت فرمیندے ہوندے ہیں حضور میرے قبلہ گاہ
اساں جڑے ویلے ان علاقے دے وچ بھی اکثر یہ واقعہ میں تھیندا ہوندا جو رات کو جو سموں نا سویرے اٹھوں ہاں تو سوڑ چاہتے تے الٹی تا کرن ہاں رواج ہون بھی اسی شاید الٹی رضائی تا کرن دا آپ ناراض تھیندے ہاں واسکٹ لہا تے اسا الٹی تا کرن دے اسے آپ ناراض تھیندے ہاں فرمیندے ہیں کہ الٹی کیوں کیتی ویسے میلی نہ تھی وجے آپ فرمیندے ہیں جو اندروں میلی تھی وجے تو کوئی ڈر کہ نہیں تے باہر دی میل دی فکر پئی ہوئی ہے اصل تو ہے جو اندروں صاف ہوئے اندروں میلا نہ ہوئے تو ان کو وہ اندروں صاف کریں دیں جی میں کاریگر بندوق کو صاف کریں دیں نا اندر کوئی چوگ کوئی کھڈا کوئی اندر وچ نہ ہوئے باہر کروں زیادہ چمکا آتے ہیں جو دیکھ دے آکھ دے نال نا تو آکھ دے جو بھی اے ہون ٹھیک ہے صحیح صاف ہے ہونے نشانے صحیح مرے سے وہ جو اندروں صاف تھی ویندے نا اے بندوق والے نشانہ صحیح مرے دی صاف کرتے ول اندر وچ کریں دی سراخ وہ کاریگر اندر وچ سراخ کریں دی تو سوراخ بڑے سورج کریں دے بے سورے سوراخ نال بنسری صحیح نہیں وجدی وہ سارے سوراخ جڑے وہ سورج ہوئے کلمہ نماز روزہ حج زکوٰۃ یہ سارے سوراخ سورج ہوئے تو سر کیا ہے عشق رسول صلی اللہ علیہ وسلم اے سورج ہوئے اللہ کرے جو اے اساں سورج ہوتی ہوئی وہ جیرے ویلے اے سارے مراحل تو گزر دے نا وہ کانا تو ان دی کیفیت ہوندی ہے ان کو عارف کان دے وچ آکھ دے راز دی گال کر دے جو اے ہن تو دعویٰ کیتی عشق دا تو ہن پہ تیر کھا کے جی یار سے لو لگا کے جی اپنے لہو کے گھونٹ پی آہ نہ کر لبوں کو سی عشق ہے دل لگی نہیں اس سارے مراحل تو گزر دے تے بڑی خاموشی تے صبر دے نالے کن گزر دے دنیا دے وچ دھم پارے دے ان دی آواز تے وجد پہ کرنے ہوندن سارے اس سارا کام کرن دے بعد وہ آدھے ہوں میں کو تو ہوندی سیک لگی کھڑی جتھوں میں آیا پیچھے عارف رومی فرمیدن اس صورت کتھو آئی ہے صورت از بے صورتی آمد بیرو یہ صورت کتھو آئی ہے بے صورتی دے وچ ہوئی وہ بے صورت اتھوں آئی ہے اے صورت پر ایک کام کیا کرنا ہے یہ حضرت پیر میر علی شاہ صاحب فرمیدن یہ دس صورت راہ بے صورت یہ صورت ساکو راہ دسن آئی ہے وہ بے صورت اے آکھتے والا توبہ کیتی ہے فرمین توبہ راہ کی عین حقیقت دا پر کم نہیں بے سوجت دا کئی ورلیاں موتی لے تریاں ہر کہیں دا کم کہنی جو او بے صورت دا رستہ دسے جیرا دا سوہاں اسے وہ دسے سے تو صورت از بے صورتی آمد بیروں باز شد انا الہ راجعون جیرے ویلے کوئی فوتگی تھی وینی ہے نا لوگ امدن افسوس واسطے تعزیت کرن واسطے کہ اگو آکھ دن ہاسیں اللہ دی رضا اے ایمیں زبانی آکھ دے راضی کہیں نہیں بیٹھا ہوندہ راضی ہر کی کہیں نہیں تھیندا ان دی رضا تے راضی ہو بڑھیر گلے شکوے ہوندے نال کتی بیٹھا ہوندے تو میرا پتر مار گھتی میرا بھرا مار گھتی میرا پیو ماں میرے بھین بھرا مار گھتے نہیں ان کو دل دے وچ گلا ہوندے ہوندے نال ایک خوشخبری انہیں واسطے ہے جنہیں دے دل دے وچ کوئی گلا کہیں نہیں ہوندہ کیویں سے گلا نہ ہوئے گال ہے صرف سمجھن دی ضرورت ہے تیرے وچ ایک جان ہے ایک بکرے وچ بھی جان ہے جتنی تے کو جان عزیز ہے اتنی بکرے کوئی عزیز ہے
تے 20,000 دا بکرا گدھے تے ان کو چھری پھیری چاہوں دی جان گھن گدھی کہیں تے کو گلا لیتے کریں کہیں گلا نہیں دیتا نا جب ہی کو بکرے دی جان گھن گدھی تو چھری پھیر دیتی ان کو مار گھتی کیوں آدھے میں 20,000 جو بھرے میں مالک ہاں جائیں 20,000 بھرے وہ چھری پھیرے انہیں نال تک کئی گلا کہے نہیں تے جائیں پیدا کیتے جائیں سارے نعمتہ دیتے جائیں او تا دی جان واپس گن گنے تو انہیں نال گلا ہے حضرت خواجہ محمد یار سنگھ دے دوست ہیں انہوں جو نوجوان پتر فوت تھی گیا آپ کو تعزیت نامہ لکھیوں نے ایک شعر وچ لکھیوں نے اور میں بس شعر پیش کرتے میں اجازت چاہنا جو وقت ہی ہے آپ لکھیوں نے کہ در مسلک عشق دے مسلک دے وچ جز نکورا نہ کشند چنگے تکڑے موٹے صحت مند کو کوہیں دن جیرا لولا لنگڑا کمزور جانور ہوئے نا ان کو کہنی زیبا قربانی دے تو لولا لنگڑا جانور لگ دے کہنا قربانی ہوں جانور دیوں دے جیرا تکڑا موٹا صحت مند ہوئے ایویں اے جیرا مسلک عشق ہے اے دے جیرا روحانی طور دے تے تکڑا صحت مند ہوئے نا روحانی طور دے تے ہوں کن قربانی گھن دن تو فرمائنے جو در مسلک عشق جز نکورا نہ کشند مردار بود آنکس کے مرورا نہ کشند جیرا مردار ہوئے ہوں کو تو چھری کوئی نہیں پھرندہ جیرا حلال ہوئے ہوں کو تو پھر دیئے چھری ہی واسطے اے جیرا حلال جانور ہے ہوں کو چھری پھر دیئے جیرا وہ سمجھ دے جو اے میری قربانی دے لائق ہے ہوں کو نو قربانی گھن دے مگر یہ ہے جو کو کون برداشت کریں دے کون کو خوشی نال قربانی پیش کریں دے جرا خوشی نال قربانی پیش کر دیں دے اساں تا دنیا تے آئے ہاسے کیا واسطے آئے ہاسے وہ کتھو آئیوں صورت از بے صورتی آمد بروں اساں بغیر لباس دے آئے ہاسے کوٹھیاں زمیناں کاراں اس سارا کو جیتیں چھوڑتے اساں صرف کہرے کام آیا سے از بیابان عدم تاثر بازار وجود او بیابان عدم کنوئیں بازار وجود دے وچ اساں ایسے کیوں بتلاش کفن آمدہ اوریان چند کچھ بغیر لباس تے لوگ آئے ہن تے کفن گولن آئے ہن کفن گول تے واپس چلے گئے بیا کوئی کم کہیں نہیں باقی سارا کچھ ہی رہے ویسے اس دنیا دے جھگڑے فساد زمینیں دے لڑائیاں بھیڑائیاں قتل و غارت جو کچھ ہوں دے اے کیری چیز دوتے ہوں دے جو مرن والا تو مر گئے وہ کیا چھوڑ گئے ہی دوتے ہوں دے جھیڑا بھئی اتنی زمین چھوڑ گئے آدھے اتنی میری ہے آدھے اتنی میری ہے آدھے اتنی میری ہے ہین تے جھیڑے فساد سارے پمدن ان دا دوجا پہلو جے کر دیکھو چاہ ایک تا اے پہلو تھی گیا جو مرن والا مر گئے تے کیا چھوڑ گئے ان دا دوجا پہلو چ دیکھو جو مرن والا مر گئے تے کیا چاہ گئے تو جھیڑا ہی کوئی کہنے کہیں کچھ نہیں چاہ ونجنا یہ کفن ہی ہونے جن گولنا ہے ہاسے اساں کفن چاہتے اساں دنیا کو نو واپس تھی ونجنے تو دوستو میرے عرض کرنے دا مقصد ہے وہ جرا اتھو وچھڑیا آنا او کانا اے او ہوئے اے بنسری ہے اے جری بلندی ہے نا اے جری بنسری ہے نا اے بلندی ہے اے کیوں بلندی ہے سارا کچھ عمل تھی ونجے کانے دا ان دا سائز درست تھی ونجے اندرو صاف تھی ونجے ان دے سراخی بن ونجن پوری بنسری بن ونجے تے اتھ پئی ہوئے بلے سے کہنا وہ یار آدھے ہون تین سارے مراحل مکمل کر گئے دن ہون تیرے انعام دا وقت ہے کامیاب تھی گئی پاس تھی گئی ہون تے کو ڈگری مل سے تے کو انعام مل سے وہ کیا ہے عارف رومی فرمینن دو دہاں داریم گویا ہم چو نئے
ਜਿਵੇਂ ਬੈਂਸਰੀ ਦੇ ਡੂ ਮੂੰਹ ਹੁੰਦੇ ਨਾ, ਇਹ ਅੱਲਾ ਵਾਲੇ ਦੇ ਵੀ ਜਿਹੜੇ ਇਹਨੇ ਸਾਰੇ ਮਰਾਹਿਲ ਨੂੰ ਗੁਜ਼ਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਡੂ ਮੂੰਹ ਹੁੰਦੇ। ਕਿਵੇਂ ਆਦਨ ਬੈਂਸਰੀ ਦਾ ਇੱਕ ਮੂੰਹ ਉਹ ਹੁੰਦੇ ਜਿਹਦੇ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਨਿਕਲਦੀ ਪਈ ਹੁੰਦੀ, ਤੇ ਇੱਕ ਮੂੰਹ ਉਹ ਹੁੰਦੇ ਜਿਹਦੇ 'ਚ ਆਵਾਜ਼ ਪੰਦੀ ਪਈ ਹੁੰਦੀ। ਉਹ ਜਿਹੜੇ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਨਿਕਲਦੀ ਪਈ ਹੁੰਦੀ ਉਹ ਤਾਂ ਖੁੱਲਾ ਹੁੰਦੇ, ਹਰ ਕੋਈ ਦੇਖਦੇ। ਹੀ ਵਾਸਤੇ ਆਦਨ ਬੈਂਸਰੀ ਵੱਜਦੀ ਪਈ ਹੈ। ਬੈਂਸਰੀ ਇਵੇਂ ਨਹੀਂ ਵੱਜ ਸਕਦੀ, ਵੱਜਿਆ ਤਾਂ ਜਿੱਥੇ ਪਈ ਹੈ ਉੱਥੋਂ ਹੀ ਵੱਜਿਆ ਪਈ। ਉਹਦਾ ਇੱਕ ਬਿਆ ਮੂੰਹ ਹੈ ਜਿਹੜਾ ਯਾਰ ਹੁਣ ਆਪਣੇ ਮੂੰਹ ਚੱਲੂ ਕੈਸ ਬੁਲੇਂਦਾ ਉਹ ਹੋਏ ਨਾ ਆਇੰਦਾ गुफ्ताए अल्लाह बवद गरचे अज हुलकू में अब्दुल्ला बवद वल इंदा बोलन हुन हींदा कह नहीं होंदा। ये बंसरी तो वज सकिया तो जिथा पई है उथे ही वजया पई, ये नहीं वज सकती। पर ये इंचे मराहल को गुजर चुके, इम्तिहान पास कर गए। हुन यार को प्यार किते नाल को अपने मुँह चपातेस पिछे वाला हुन जेरे वेले वो बुलेंदा उए ना हींदा थींदे यकदहां पिनहास दर लभाए वै। इंदा जरा दूजा मुँह है वो यार अपने मुँह दे विच लुका के दे बुलेंदा उहे ते ना हींदा थींदे। हुजूर शहनशाह गंज शकर गरीब नवाज फरमाइंदन जो 40 साल तक फरीद ने उहो कुछ किते जरा फरीद दे रब ने आखे। हुन जो कुछ फरीद आखे उंदा रब उवें कर देंदे। क्यों? वो इन्हें सारे मराहल को जो गुजर रहे वो अपने आप को मुकम्मल तौर ते यार दे हवाले किते ने। ये जरा रज़ा दा मकाम होंदे ना, जरा असा आख दूँ जो सी अल्लाह दी रज़ा ते राज़ी हूँ से, ये रज़ा दा बड़ा औखा काम है, बड़ा मुश्किल मकाम है। रज़ा दा मकाम है जो जेकर यार सारी दोज़ख चाहते तो एक तली ते रखे ना तो ताको ये इजाज़त कहनी जो कुछ देर दे बाद आखें जो मैं हाथ बदला गई ना ये बे हाथ रखा चाहे ये इजाज़त ही कहनी। रज़ा दा मकाम ता ये है। असा पता है क्या करें नू असा जेरे आदे बैठे होंगे ना अल्लाह दी रज़ा से राज़ी हो असा कोई राज़ी कहनी होंदा। असा अल्लाह दी रज़ा वास्ते कुछ कह नहीं करें। असा तो 2 रकात नमाज पढ़ते तो उनकी बारगाह च पेश करें नू ते नाल एक लिस्ट ही रख दे अल्लाह से 2 रकात कबूल कर ते मेरे को कोठी दे, कार दे, जाल दे, बाल दे, ओहदा दे, MPA बन वञा, MNA बन वञा, वज़ीर बन वञा, वज़ीर आला बन वञा, गवर्नर बन वञा, सदर बन वञा। ये सारे ज़मीन मेरे को दे ये 2 रकात घेन तो ये सब कुछ दे तो 6 करते मेरे को जन्नत जी चंगी जा देवी जिथा AC लगा होया होवे। इत्थे मैं मौज करा AC दी तो उत्थे मौज करा। ये 2 रकात घेन तो ये सब कुछ दे यार ते रज़ा ते पे चलती तो हूँ को अपनी रज़ा ते चले ना पी तू उनकी रज़ा ते कहनी चलता पाया हूँ को अपनी रज़ा ते चले ना पी। ये रज़ा कहनी रज़ा ये है जो जे सोना मेरे दुख विच राज़ी तो मैं सुख नू चुल्हे डावां। यार जेकर कोई हिंदे च दुख च राज़ी है तो वल तू दुख च खुश रह। सभी कुछ है तेरा दिया हुआ, सभी राहतें सभी कुल्फतें सारी होंदी अता है। यार जेकर शहद देवे उनको तो खुश थी ते कबूल करें ते जो जहर देवे यार तो वल पीछे थू थू करें ना। ज़ाहरी होंदी दी हुई है, शहद भी होंदी दी हुई है, सारिया नेमत भी होंदियां दी हुई हैं, सारिया तकलीफ़ भी होंदियां दी हैं। बाल पैदा थींदे उनकी खुशियां भी उहो देंदे जे लोग घिन गिनदे वाला उनकी तकलीफ़ भी होंदी तरफों होंदी है। वो जेकर उनको कबूल की तो वाले ये भी सबको कबूल करना चाहिए। एक भी चीज़ मैं अर्ज़ करना चाह जिसले बाल जमदे ना असा बड़िया खुशियां मने बाल रोंदा पे होंदे कहीं कुछ सरोकार है जो जिंदी खुशी पे मने दो रंग पे सटे दो झुमरा पे लग देन डोल पे वजन वो तो रोंदा पे तो तुसा क्यों खुशी चढ़ी खड़ी है भाई। आज तक कहीं नहीं सोचा है जो जिंदी खातर असा डोल पे वजन दूँ सेरे पे आख दूँ गावण पे खेंदूँ नगमे पे थींदन मिरासी गमदे पेन झुमरा पमद्या पेन जेरी बाल दी खातर वो तो रोंदा पे असा क्यों खुशी चढ़ी खड़ी है कहना है कहीं कहीं गौर नहीं किया।
ول ایک وقت آویندو اپنی زندگی گزارتے جلے ختم تھیندی ہے زندگی ولو دنیا تو ویندے اون ویلے کیا کیفیت ہوندی ہے سارے روندے پہ ہوندن او کھلدا پہ ہوندے ہوں ویلے اون دے روون نال ساکو سروکار کہنا ہوں سارے روون نال اون کو سروکار کہنے او کھلدا پہ نشان مرد مومن باتو گویم مرد مومن دی نشانی یہ ہے جو مرگ آیا تبسم بر لبے ہوست جلے ان دی موتم دی ان دے لبے تے تبسم ہوندے یہ گال اوکھی ڈاٹھی ہے آکھن سوکھ ہے جو موت جلے آوے جان نکل دی پی ہوئے بندے دے لبے تے تبسم ہوئے کھلدا پہ ہویا ونجے آکھن سوکھ ہے تے کرن اوکھا ہے تھیون اوکھا ہے اندو تے ذرا غور فرماؤ کیویں ممکن ہے جو جان نکل دی پی ہوئے تے ولو کھلدا ہویا ونجے لبے تے مسکراہٹ ہوئے کیویں ہو سکدے ممکن کیویں اگر وہ پیدا تھیون والے دی ساری زندگی یار دے عشق وچ گزری ہوئے یار دی محبت وچ گزری ہوئے یار دی سکھ وچ گزری ہوئے حضرت خواجہ محمد یار سنگھ فرمیندن سکھ دا شان میں کیا آکھاں سکھ دا شان میں کیا آکھاں سکھ باجھوں بندہ سکھ ہے جنہیں سکھ کہنی نہ ہو سکھ سکھ اس یار کو ملن دی تے اے دریا دے اے کنارے تے ہے تے یار دی او دس دی کلی یار دی اور سکھ چاہتی کھڑی ہے سا دیئے میں او یار کو ملنے کیویں کرنا کیویں ملا پوچھ دے گچھ دے یار کوئی میں کو رستہ دسو ہا کوئی ہیلا طریقہ دسو ہا او جری پار یار دی کلی پہ نظر دیئے میں اتھی ونجنا چاہندا کوئی طریقہ دسو ہا میں اتھا کیویں پجاں کہیں سیانے نے کہیں عارف کامل نے ان دے کان وچ راز دی گال کر دیتی ہے جو جکر او پار علی یار کو ملنا چاہندی نا تو ان دا طریقہ یہ ہے فریدہ ٹریا جا یہ ٹردا رہے ولا سائیں ٹردا رہا تا ول اگوں اکھے اگوں ایک پل آوے سے او پل ٹپسی تے یار کو مل پوسی وہاں کسی پلاں تک کئی ہو سن میں کیری پل ٹپاں ہوندا کوئی نا ہی ہے نہ کہ ہاں نا ہی ہے کیا نا ہے وہ پل دا اکھے الموت جسرن یوصل الحبیب الی الحبیب موت ایک پل لے جرا یار کو یار نال ملا دے اے پل ٹپسی تے یار کو ملسی اندے بغیر نہیں بھی مل سکتا وہ آدھے اچھا وہ جنے یار کو مل پواں ہوں وہ پل ہی ٹپ ویسا وہ پیچھے ہوں پل دے انتظار چھوندے وہ ہن موت دے انتظار چھوندے وہ سمجھ دے جو جے ویلے وہ پل آؤ سے نا ہوں ویلے میں یار کو مل پوسا والو ہوں دی وہ یار تا یار وہ ہوں پل دی سکھ سفر کرنا میں دے جو پل کے ویلے ہو سے تھکا ترکٹا سارے دین دا پند کیتا ہویا جرلے تھکا ہویا ہوئے تے اگو تے کو پل نظر آونے تے کو خوشی نہ تھی سے تبسم بر لبے اوست او موت جرلے پل دی صورت جو کو نظر آو سے نا یا موت پل لے جائے میں کوئی یار نال ملاونے او جرلے پلوں کو نظر آو سے نا ان دے لبے تے تبسم آوے سے اکسے ہونو آگی یہ پل جائے میں کوئی یار نال ملاونے ایسی اوکھی گھاٹی ہے پل موت دی تکلیف ہوندی ہے ڈاڑھی پر جے کوئی یار دی سکھ ہوئے نا ان کو موت کچھ نہیں آکھ دی کیویں موت آمنی تے ہر کہیں کو آمنی پر آمنی مختلف رنگ تے مختلف انداز چاہمنی دو گالی اندے ذہن چ رکھ کے نو کل نفس ذائقۃ الموت اندہ ترجمہ عام طور دے تے سدھا جرا سا کو دسیا ویندے وہ جو ہر کہیں مار ونجنے کل نفس ذائقۃ الموت دا ترجمہ سا کو یہ دسیا ویندے ہر کہیں مر ونجنے
درود شریف پڑھو تو نہیں کہنی کلو نفس ذائقۃ الموت دا ترجمہ یہ کہنی جو ہر کہیں مر ونجنے. کلو نفس ذائقۃ الموت دا ترجمہ ہے ہر نفس نے موت کو چکھنے. دو گالیں ایک تو ہے جو موت کھاون جوگی کہنی ملنی چکھن جوگی ملنی. کھاون جوگی تو پاتری ہوندی بھری ہوئی تو چکھن جوگی ذریعے ایک آدن بعض اوقات ہی ہو جی ہوندی ہے جو جیکر کہیں دا گھر والا کہیں مئی دا گھر والا ڈاڈا کراڑا ہوئے سخت ہوئے گال گال تے کوڑیج پوے تے کٹن پے ویندے تے روزہ رکھیا ہوئے سیس تے ہن آدھی ہے جو لون میں نہ چکھاں تے ڈھیر ون پوے گھٹ ون پوے تے میری خیر کہنی آدن او تھوڑا جا چکھ گھنے نا روزہ نہیں ٹوٹدا اے کوئی چکھن سرے میں تے موت ملنی ہے چکھن جوگی کھاون جوگی پاتری کہنا مل سے تے او بھی موت سا کو نہیں چکھنا اسا موت کو چکھنا تے جے کرو موت کو چکھے تے یار نال مل پوے وہ تو آدھے تو بڑی مزیدار شہر میں ولا نہ چکھاں ول یار کو مل پوساں ول چکھ دے ول مل پم دے ول چکھ دے ول مل پم دے یک بار میرد ہر کسے جامی بمیرد بار ہا جے کو مزہ آوے نے نا وہ ول ول موت چکھ دن اندی وچ اندی زندگی ہے. ایک کنارے تے کھڑ تھے وہ نا سمندر دے کنارے تے دیکھو جو پانی دے لہرام دن آتے کنارے نال پیار ہے پانی کو لہر کو موج کو کنارے نال پیار ہے ڈاڈھا پیار ہے پر آتے اتو کھڑ دی کہنی کھڑ ونجے تو اندی موت ہے اولا وال ویندی جی ولم دیئے ول ول دی این آمن ونجنے چ رہے ویندی تو اندی زندگی ہے. بھاویں ہجر تے بھاویں وصال ہوئے وکھو وکھ دہاں دیاں لستانے میرے سونیاں جا ہزار واری آجا پیارے آتے لکھ وار آجا بامن آویز شہو الفت موجست و کنار میرا یار دے نال جرا تعلق ہے ایو ہے جرا موج دا کنارے دے نال ہوندے دم بدم بامنو ہر لحظہ گریزاں آزمن ہر ویلے مل دائی ہے تے بھاجی ویندے مل دائی ہے بھاجی ویندے این وے ہجر تے وصال دے وچ راندے. حضرت خواجہ غلام فرید سہیں قدس سرہ العزیز دی ایک اکھ کھل دی ہے ایک اکھ رون دی ہے ہجر تے وصال دے دوہیں کیفیات کنوں بیک وقت محظوظ تھندے ہن تے آپ دے مرید صادق حضرت خواجہ محمد یار سنگھ دی کیفیت ہوندی ہے اکھی دوہیں روندے ہن لب مسکراندے رہ ویندے ہن. وج دی کیفیت پرانے بندے اگر کئی بیٹھے ہو سن جنہیں انہوں دی زیارت کیتی ہو سے وج دے وچے ہوندے جا اکھیں دے ہنجوں ای ہوندے ہن رستے بن گئے ہن سڑکاں بن گئے ہن ہنجوں دے نال پر لب مسکرا رہے ہوندے ہن. ہجر تے وصال دے دوہیں کیفیات کو محظوظ تھندے ہن. تا اے جڑا عاشق ہوندے اے جو کچھ مزہ آمدے نا ول چکھ دے ہائی تے چکھن جوگی ایویں جو چکھے سے دو چار پھرے اے موت کو کھا گئے موت کو نہیں کھم دے ہی واسطے عاشق جڑے ہوندے نو مردے کہہ نہیں راندے. اللہ تعالیٰ عشق نصیب فرماوے حضور دا اللہ حضور دی محبت نصیب فرماوے زندگی عشق اس گزرے تے موت عشق. واخر دعوانا الحمدللہ.